الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. ऐ लोगो अपने रब को डर जाओ ते ओ रब जेड़ा रब तुहानू एक जान तो पैदा करता है, एक जान दे विचों तुहानू पैदा करके ते उसे रब ने उसे जान दे विचों उनदी बीवी नू पैदा कीता ते अल्लाह पाक ने उन्हां दोवां दे विचों सारे जहान नू पैदा फरमा दिता। हर किस्म दी हम्दो सनाम अल्लाह रब रहमान वास्ते बेशुमार अनगिनत दुरूद सलाम
سید الاولین والآخرین امام کائنات میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیوں، میں اللہ دے فضل دے نال اور تواڈے بھراواں دیاں دعاواں دے نال قرآن پاک دے وچوں سورہ نساء دی کہتے مبارکہ پڑھی ہے۔ اللہ مالک اگے دعا گئے اللہ صحیح معنیاں جو بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں اللہ پاک سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ساتھیوں، آج زندگی اللہ پاک دی انمول نعمت ہے، بندے نو نا اپنی زندگی دی قدر کرنی چاہیے، اور قدر ادو ہی ہوئے گی جدو بندے دی زندگی خوشحال ہوئے گی۔ اللہ اکبر، اللہ ہر بندہ ہی چاہتا ہے ان دی زندگی جو پریشانیاں ختم ہو جان، ان دی زندگی جو دکھ ختم ہو جان، ان دی زندگی جو غم ختم ہو جان۔ اللہ پاک ان دیاں ساریاں فکراں دور کر کے تے ان دی زندگی خوشحال بنا دیں۔ جی ہر بندے دی خواہش ہے نا زندگی خوشحال ہو جائے، ان دے گھر چوں امن و امان ہوئے، سکون ہوئے۔ اللہ اکبر، اللہ تے اے امن و امان کیویں ہوئے گا، اے سکون کیویں ہوئے گا، اے سارے معاملات کیویں ہون گے؟ اے ادو ہی ہون گے جدو بندہ نا قرآن و حدیث دی تعلیمات سے عمل کرے گا، انہاں تعلیمات نو اپنی زندگی دا حصہ بنا لے گا جڑیاں تعلیمات واسطے بندے دی زندگی نو بنایا گیا ہے۔ اور اے اوہی تعلیمات نے جنہیں عرب دے بادیاں نشیناں نو نہ صرف مہذب بنا دیتا بلکہ معاشرے واسطے رول ماڈل بھی بنا دیتا۔ صحابہ بادیاں نشین سن، اج انہاں دی زندگی ساڈے واسطے نمونہ، وجہ کی ہے انہاں قرآن و سنت تے عمل کیتا۔ اللہ اکبر، اللہ زندگی دے وچوں سب تو زیادہ کردار بندے دی گھریلو زندگی دا ہوندا ہے، گھریلو معاملات دا ہوندا ہے۔ اگر گھریلو معاملات ٹھیک ہون تے بندے دی زندگی چوں سکون ہویا کردا ہے، امن و امان ہویا کردا ہے۔ اگر گھر دے وچ سکون نہ ہوئے، بندہ چاہے جنہ مرضی دولت مند ہوئے، انہوں سکون نہیں لبدا، انہوں چین نہیں لبدا۔ اللہ اکبر، اللہ تے دوستوں سکون کیویں آئے گا؟ سکون ساڈا اس وقت آئے گا جدوں قرآن و سنت کے مطابق اسی اپنے رشتیاں دے اندر اعتدال دا مظاہرہ کران گے، افراط و تفریط کو بچاں گے۔ ساڈا تا حال ہی ہے نا، ہر بندہ ہی افراط و تفریط دا شکار ہے۔ اگر کسی دی اپنی بیوی نال بنتی ہے تے اندی صرف اپنی بیوی دے نال ہی بنتی ہے، اور اگر کسی دی دوسرے رشتیاں نال ماں باپ نال بنتی ہے اندی صرف اپنے ماں باپ سے دوسرے رشتیاں نال ہی بنتی ہے۔ جبکہ اسلام کہندا ہے سب دے درمیان عدل کرو، اعتدال کرو، سب دے درمیان انصاف کرو۔ اللہ انصاف کرنے والوں نو پسند کرتے ہیں۔ اللہ سانو انصاف کرن دی توفیق عطا فرمائے۔ تے نبی علیہ السلام فرماتے نے ان المقسطین عند اللہ علی منابر من نور عن یمین الرحمن۔ آپ فرماتے ہیں کل قیامت نو جڑے لوگ اپنے گھراں چوں انصاف کرتے ہیں، اپنی اولاد دے درمیان انصاف کرتے ہیں، اپنے رشتیاں دے نال انصاف کرتے ہیں، یا اللہ پاک نے انہاں نو سلطہ عطا کر دیتا ہے اور 10 بندیاں دا انہاں نو حکمران بنا دیتا ہے۔ اے انہاں دے درمیان انصاف کرتے پہنے۔ آپ فرماتے ہیں کل قیامت نو اللہ انہاں نو نور دے ممبر عطا فرماتے ہیں، نور دے ممبر مل جان گے۔ اس کر کے میرے بھائیوں انصاف کرو، معاشرہ انصاف دے نال قائم تے دائم رہندا ہے۔ اور جڑے رشتے اللہ پاک نے بندے دے بنا دیتے نے نا، اے اس کر کے بنائے نے تاکہ بندہ انہاں تو سکون حاصل کر سکے۔ اور قرآن بھی کہندا ہے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا عَلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ
مودۃ و رحمہ. اللہ فرماتے ہیں اسی تواڈے رشتے اس کر کے بنائے نے تاکہ تسی ایک دوسرے کو سکون حاصل کرو اور تواڈے درمیان پیار تے محبت ان دی فضا قائم دائم ہونی چاہیے. تے میرے بھائیو اے ادو ہی قائم ہوئے گی جدو انصاف ہوئے گا. پر ساڈا حال کی ہے اج اسی دین تو دور ہو گئے, اسی قرآن و سنت تو دور ہو گئے, نہ رشتیاں چو اعتدال رہا نہ رشتیاں دی پرواہ رہی. ساڈے خون سفید ہو گئے. دنیا دے مال نے رشتے داریاں دے مضبوط بندھن نو توڑ کے رکھ دیتا. برائی نیکی بن گئی اور سنتا دی جگہ بدعتاں نے لے لئی. اسلام نو تنگ نظری اور بے راہ روی نو آزادی خیال کیتا گیا. اللہ اکبر. اللہ معاشرتی بگاڑ نو اسی جدت دا نام دے دیتا. اسلام تو دوریاں بڑھا لیاں, یار دے نال دوستیاں بڑھا لیاں اور اپنیاں دے نال دشمنیاں بڑھا لیاں. والدین دا احترام ختم ہو گیا, رشتیاں دا تقدس اٹھ گیا اور میاں بیوی دیاں محبتاں باقی نہ رہیاں. چھوٹے وڈے دی تمیز دا جنازہ نکل گیا. اصل وجہ اے اسی قرآن نو چھڑ دیتا ہے, میرے محمد دے فرمان نو چھڑ دیتا ہے. دعا کرو اللہ قرآن و سنت نال پیار نصیب فرمائے. قرآن کیویں کہندا ہے زندگی سونی بنے گی. آؤ ذرا قرآن کو پوچھئے. اسلام نے سب تو پہلے انسان نو نکاح دا تصور دیتا ہے اور ازدواجی زندگی دے اندر اللہ پاک نے میاں تے بیوی دا جوڑا بنا دیتا ہے. اللہ اکبر. اللہ اور صرف نا میاں بیوی دے اندر ہی نہیں, انسانہ دے اندر ہی نہیں. اللہ پاک فرماندے نے آپ قرآن قرآن اسمان دا رب انج کر کے اعلان کردا ہے. اللہ پاک فرماتے ہیں وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. اے دنیا دے لوگوں اسی ہر شے نو جوڑا جوڑا بنا دیتا ہے. ہر شے دا جوڑا جوڑا اللہ پاک نے بندیاں دا بھی جوڑا بنا دیتا ہے. مرد تے عورت دا جوڑا ویرا نکاح اللہ پاک نے انسان نو تصور دیتا ہے کیونکہ گھریلو زندگی دے اندر سب تو زیادہ کردار بندے دی شادی شدہ زندگی دا ہوندا ہے, بندے دی ازدواجی زندگی دا ہوندا ہے. اس کر کے اللہ پاک فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء. دنیا دے لوگوں اپنے باپ آدم لے ویکھو نا, اسی آدم دے وچوں سارے جہان نو پیدا فرما دیتا ہے. بتی کٹ بات ہوندی بھی تھوڑا جہا نا سپیکر بھی سا کھیتا ہے, اس کر کے تھوڑا ان دی سیٹنگ کرو. حضرت آدم دے وچوں سارا جہان اللہ پاک نے پیدا فرما دیتا ہے. سارا جہان کیونکہ آدم علیہ السلام پہلے انسان سن. بابا جی نو اللہ پاک نے پیدا فرمایا نا, حضرت آدم نو جنت دے اندر اللہ پاک نے داخل فرما دیتا ہے. جنت بہت وڈی ہے پر حضرت آدم علیہ السلام دا دل نہیں لگتا پیانا. اللہ پاک نو پتہ لگ گیا میرے پیغمبر آدم دا دل نہیں لگتا پیانا. اللہ پاک فرماتے ہیں وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا. اسی آدم علیہ السلام دے وچوں ہی اون دی بیوی نو پیدا فرما دیتا. اللہ پاک فرماندے نے وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. اسی دوواں دے وچوں سارا جہان پیدا فرما دیتا, دوواں دا نکاح کر دیتا. شروع تو ہی اللہ پاک نے نکاح دا تصور دے دیتا اور ویرا نکاح دا مقصد کی ہے, ان دی وجہ کی ہے نا. آخر اللہ پاک نے اپنے بندیاں نو نکاح دا تصور کیوں دیتا ہے آنا تینوں دساں. سب تو پہلے نکاح دا تصور اس کر کے دیتا گیا تاکہ بندے دی نظر دی حفاظت ہو جائے, بندے دی نظر دی حفاظت ہو جائے, بندے نو اپنی بیوی کو سکون مل جائے, بندے نو اولاد دا حصول ہو جائے, اولاد بھی مل جائے, خاندانی تعاون بھی ہو جائے. اللہ کو اکبر. اللہ اور ویرا جدوں نکاح ہوندا ہے بندے نو عورت دی ضرورت پیندی ہے, بیوی دی ضرورت پیندی
چاہیے اسلام کو پوچھیے عورت کے کو جی ہونی چاہیے مرد کے کو جا ہونا چاہیے آخر جو نکاح کرنا آخر جو زندگی گزارنی ہے یہ تو 4 دن تے کھیڑتا ہے کہ نہیں اللہ پاک نے یہ جوڑیاں ایڈیاں پکیاں بنائیاں نے یہ دنیا چوں بھی کٹھے ہون گے تے جنت چوں بھی کٹھے ہی ہون گے کٹھے ہون گے نا اے مرد تے عورت ایسا رشتہ بنایا مرد تے عورت ایسا رشتہ بنایا پہیے تو لاکے سونا گڈا پھبایا جے اجے بھی کسے نے نہیں شکر کمایا ہوئے گی پوچھے ہوندے تائیں اللہ پاک نے یہ رشتہ بڑا مضبوط بنا دیتا ہے تے میرے نبی فرماتے ہیں تم کا کل مرات ل40 دنیا دے لوگوں سن لو عورت دے نال 4 وجہ تو شادی کیتی جاندی ہے عورت دے نال جدو بندہ نکاح کرتا ہے 4 وجہ کر کے عورت دے نال نکاح کیتا جاندا ہے لیمالی گا والی حسابی گا والی جمالی گا آپ فرماتے ہیں ان دے حسن دی وجہ کر کے ان دی خوبصورتی دی وجہ کر کے اے آپ فرماتے ہیں ان دے حسب تے نسب دی وجہ کر کے اللہ دے پیغمبر فرماتے ہیں عورت دے مال نو بھی ویکھیا جاندا ہے ان دے کول روپیہ پیسہ کنا ہے انہاں دا سٹیٹس کی ہے انہاں دا کاروبار کی ہے انہاں دی دکان کی ہے آپ فرماتے ہیں والی دینی کا عورت دا دین بھی ویکھیا جاندا ہے اے دنیا دے لوگوں میں تہاڈا نبی تانوں مشورہ دینا سونیا تہاڈا مشورہ کی ہے آپ فرماتے ہیں فاظفر بذات الدین اے لوگوں دین نو ترجیح دے آجیں دین نو ترجیح دے آجیں جدوں دین تہاڈی زندگی چوں آ جائے گا اللہ خوشیاں پیدا فرما دیں گے کینوں ترجیح دینا ہے دین نو ترجیح دیتی جائے اے میرے مصطفیٰ دا حکم ہے اندہ مطلب یہ نہیں کہ کڑی ضروری نہیں کہ مدرسہ ہی پڑھیا ہوئے مدرسہ پڑھنا ضروری نہیں صحابیات نے کیڑا مدرسہ پڑھیا میں اے نہیں کہتا کہ بیٹیاں نو مدرسہ نہ پڑھاؤ ضرور پڑھاؤ لیکن اندے واسطے رشتے واسطے اے ضروری نہیں کہ مدرسہ پڑھی ہوئے اندہ مطلب کی ہے اللہ کو ڈردی ہوئے اندے دل چوں اللہ دا ڈر ہوئے اور قرآن و سنت تے جنہ اینو دین دا فکر ہے نا جنہ دین دا علم ہے اندے تے عمل کر دی ہوئے اللہ اکبر اللہ ایسے کر کے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جدوں عورت نو پتا ہوئے گا نا میرا دین مینوں اے کہندا جدوں اندے دل چوں اللہ دا ڈر ہوئے گا یہ اپنے خاوند دی فرمان بردار ہوئے گی اپنے خاوند دی اطاعت گزار ہوئے گی اللہ دے پاک پیغمبر کو پوچھا گیا صحیح نسائی سننے نسائی دی روایت ہے آپ کو پوچھا گیا ایو النساء خیر محبوبہ کیڑی عورت چنگی ہے کیڑی عورت سب تو چنگی ہے آپ فرماتے ہیں اذا نظرت الیہا سرت کا اے میرے صحابی جدوں تیری نظر تیری بیوی تے پہ جائے تینوں چاہ چڑھ جان تینوں خوشیاں ہو جان تیرا دل باغ باغ ہو جائے آپ فرماتے ہیں اذا امرتها اطاعت کا جدوں حکم دے تیری فرما برداری کرے آپ فرماتے ہیں ولا تخالفه فی نفسی کا وماری کا بما یکرہون جڑی عورت اپنے خاوند دی نافرمان نہ ہوئے جڑی عورت اپنی شرمگاہ دی حفاظت کرے اپنے خاوند دی مال دی حفاظت کرے آپ فرماتے ہیں اے عورت سب تو چنگی ہے اندے نال نکاح کیتا کرو اے بیوی چنگی ہوئے اللہ دی قسم دنیا ہی جنت بن جاندی ہے بیوی چنگی ہوئے گھر چوں سکون ہی آ جاندا ہے گھر چوں امن و امان ہی پیدا ہو جاندا ہے کیونکہ نبی علیہ السلام نے فرمایا اب دنیا کلو کا متاؤن جب صحیح مسلم پڑھ کے ویکھ لیں آپ فرماتے ہیں اے دنیا سارے دا سارا ہی متاع ہے نا نبی علیہ السلام فرماتے ہیں وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ پر لوگوں سن لو اس دنیا دا سب تو چنگا سامان بندے دی نیک بیوی ہے سب تو چنگا سامان نیک بیوی ہے دیندار بیوی ہے
اس کر کے میرے ویر دین ترجیح دیتا کر، کسے دی کوٹھی نہ ویکھیا کر، کسے دے محل نہ ویکھیا کر، کسے دے جناب سٹیٹس نو نہ ویکھیا کر، دیندار آ جائے گی، تیرا گھر جنت بن جائے گا، تیری زندگی خوشحال ہو جائے گی۔ تے عورت ہوندی ہوئے جڑی اپنے خامد واسطے خوشی دا سبب ہوئے، عورت ہوندی ہوئے جڑی اپنے خامد واسطے سکون دا سبب ہوئے، اوے عورت ہو جو خامد نو رکھے راضی، عورت ہو جو خامد نو رکھے راضی، تے من اس دے کل اشاریاں نو بچوں کی خامدی نو بگشت سمجھے، اور ویکے کسے دے محل نہ چباریاں نو۔ اس کر کے ویرام دین ترجیح دیتا کر۔ ایک بات تینوں اور سمجھا دے وانا، ایک بات اور اپنے دل دیاں تختیاں تے لکھ لے، صرف دین دے نال نال اگر تینوں دوسریاں چیزاں مل جان پھر تا نور نالا نور، دین دے نال اگر دولت بھی مل جاتے کیا ہی بات ہے نا، جی میں میرے مصطفیٰ نو حضرت خدیجہ ملیاں نا، حضرت خدیجہ نے نال میرے مصطفیٰ دا نکاح ہو گیا نا، اماں جی خدیجہ نے سارا مالی میرے نبی دے پیراں چوں ٹھیر کر دیتا، اگر دین دے نال حسن و جمال بھی مل جاتے کیا بات ہے، جی میں میرے نبی نو حضرت عائشہ صدیقہ ملیاں، جی میں میرے پیغمبر نو اماں جی جویریاں ملیاں، اللہ کو اکبر اللہ، اگر دین دے نال حسب نسب مل جائے کیا ہی بات ہے نا دوستا، جی میں میرے پیغمبر نو اماں جی زینب ملیاں، اے دوستا اے او چیزاں نے جنہ دا خیال کرنا چاہیے دے، اے او باتاں نے جنہ دا خیال کرے گا اللہ دی قسم اللہ تیری زندگی نو جنت وانگو بنا دیں گے۔ ساڈا تے ایتھے معاملہ ہی بڑا الٹ، اسی دین نو تے ترجیح دیندے ہی نہیں نا، جے اسی ویکھنا ہے کڑی کنا پڑھی ہے کی کر دیے، اللہ اکبر اللہ، استانی لگی ہے کہ نہیں لگی، ٹیچر لگی ہے کہ نہیں لگی، کئی تا ایکو جا منڈے نے جنہ شرط ہی لا دی تھی ساڑی بیوی ہونی ٹیچر چاہیے، پھر ساری زندگی کواری مر جاندے ہیں۔ دعا کرو اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے۔ میرے بھائیو دین کہندا ہے، اسلام کہندا ہے دین نو ترجیح دے دیو، اللہ دی قسمیں جدوں دین تواڈے گھر چوں آ جائے گا اللہ خوشیاں نال مالا مال فرما دے گے۔ اسی دین نو کنڈ کر دیتی ہے، ساڈے گھراں چوں روڑے پے گئے نے، فساد پے گئے نے، جھگڑے ہو رہے نے، جناب مار کٹائیاں ہو رہی نے، تماشا بن کے رہ گئے۔ دعا کرو اللہ دین دے نال پیار نصیب فرمائے۔ تے ایک مسئلہ اور سمجھا دیواں، جدوں نکاح کرنا اپنے بچی تے بچے دا جدوں نکاح کرنا ادوں کفف دا بھی اعتبار کرنا، کفف کی شایا کر دیے آنا دوستا تینوں دساں کفف کنوں کہندے نے، کفف برابری نوں کہندے نے، جدوں کفف ہوئے گا نا لڑکے تے لڑکی دے درمیان، جدوں کفف ہوئے گا انہاں دی اٹیچمنٹ صحیح ہو جائے گی، انہاں دا پیچ اپ صحیح ہو جائے گا، اگر کفف نہیں انہاں دا معاملہ صحیح نہیں چلے گا، اگر لڑکی تے لڑکے دے درمیان کفف نہیں انہاں دے گھر چوں جھگڑے پیدا ہو جان گے، فتنے تے فساد پیدا ہو جان گے، کفر ہونا لازمی ہے نا۔ آنا تینوں دساں کفر کتھے کتھے ہونا چاہیے، حسب تے نسب جو بھی کفر ہونا چاہیے۔ اللہ دے پاک پیغمبر نے حضرت زید دا نکاح حضرت زینب دے نال کر دیتا نا، زید آزاد کردہ غلام ہے، حضرت زینب او میرے مصطفیٰ دے خاندان دیاں نے، اللہ دے پاک پیغمبر دا پاک خاندان، حضرت زید آزاد کردہ غلام نے، انہاں دی آپس جو بنی نا آخر طلاق ہو گئی، اس ساڈا دین دستا پیا ہے نا، حسب نسب جو بھی برابری ہونی چاہیے یا کم از کم قریب قریب ہونے چاہیے نے، اگلی کیڑی بات ہے مالی حیثیت دا بھی اعتبار کرنا چاہیے، کیونکہ جڑی لڑکی اپنے گھر دے وچ خوشیاں دے نال پلی ہے نا، ناز تے نخریاں دے نال پلی ہے، انہوں خامد بھی ایک جا ملنا چاہیے جڑا کم از کم دیاں ضرورتاں پوریاں کر سکے نا، کم از کم لوڑاں پوریاں کر سکے نا، تاکہ زندگی بہتر طریقے دے نال چل جائے۔ اے ویرا اور کتے کفر ویکھنا شکل و صورت دے درمیان بھی بندے نو کفر دا مظاہرہ کرنا چاہیے، شکل و صورت۔ ہن ایک بندہ ہوئے
خوبصورت تے انہوں کاری جی بیوی لے دو، پھر وہ لوگوں کی دھیاں نوں ہی تاردا پھرے گا. ایویں ہے نا، شادی دا مقصد تھا یا کہ بندے دی نظر دی حفاظت ہو جائے. اگر ویرا ایو ہی معاملہ پورا نہ ہویا پھر بولو کو بندہ بد نظری دا شکار ہو جائے گا. اس کر کے لڑکی تے لڑکے دا جدوں ویاہ کرنا ہے انہاں دی شکلی ظاہری شکل و صورت نو ایندا وی دھیان رکھنا ہے. اور کیڑا معاملہ ہے انہاں دی تعلیم نو وی ویکھنا ہے، انہاں دی ذہنیت نو وی ویکھنا ہے. کم از کم انہاں دی تعلیم ایک دوسرے دے قریب ہونی چاہیے. بندہ جو پڑھیا لکھیا ہوئے تے انہوں بڑی ان پڑھ لے دیئے تے ان دا مینٹل لیول اور ہوئے گا، ان دا مینٹل لیول اور ہوئے گا، معاملہ خراب ہو جائے گا تے جھگڑا ہو جائے گا. اس کر کے دوستاں انہوں بھی ویکھنا چاہیے. اللہ کو اکبر. اللہ تے میرے نزدیک تائیں ہوئی باتاں نے، باقی اللہ پاک بہتر جانتے نے. اگلا کیڑا معاملہ ہے نا آگ اور کریوں دوستاں، اسلام سانو کہندا ہے، اسلام سانو دسدا ہے تہاڈا رشتہ مضبوط ہو جائے، تہاڈا پیار تے محبت مضبوط ہو جائے، تہاڈے معاملات سیدھے پدرے ہو جان. اس کر کے اسلام کہندا ہے شادی تو پہلے ایک نظر اپنی بیوی نو ویکھ لیتا کرو، جن دے نال نکاح کرنا اینو ایک نظر ویکھنا چاہیدا ہے. حضرت مغیرہ بن شعبہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار دے کول آئے نا، آپ علیہ الصلوۃ والسلام نو کہندے نے محبوبہ میری منگنی ہو گئی ہے. نبی پاک فرماتے نے میرے مغیرہ کتنے منگنی ہوئی ہوں؟ جب مسند احمد پڑھ کے ویکھ لیں آپ فرماتے نے مغیرہ کتنے منگنی کیتی ہوں؟ مغیرہ کہندے نے محبوبہ او انصار چوں منگنی کیتی ہے. سرکار فرماتے نے لڑکی نو ویکھیا ہی کہ نہیں ویکھیا؟ حضرت مغیرہ کہندے نے محبوبہ میں تاں کوئی نہیں ویکھیا. اللہ دے پاک پیغمبر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ویرا مت اپنے دل تے بات نہیں، اے میری بات نہیں، اے تیری بات نہیں، اے ان دی بات ہے جنہوں اللہ نے سارے جہان دا سردار بنا دیتا ہے. میری گل دا تے غصہ کر جاؤ تے یہ تو مکری گل ہے جی میں آپ دے کولوں کواں. یہ تے کسی نوں کہیے نا کہ لڑکی لڑکے نوں وکھا دیو تے وہ راند پا کے بہ جاندے نے. کیوں جی رشتے جڑے ہوندے پے ہوندے نے نا وہی ٹوٹ جاندے نے. یار اینوں یو پی ایس تے چلا دیو نہیں جو چلدا پیا تاں. اللہ اکبر. اللہ تے ایتھے تاں معاملے خراب ہو جاندے نے. آپ علیہ السلام نے حضرت مغیرہ بن شعبہ نو کیا میرے مغیرہ اذهب فانظر الیہا، اے میرے مغیرہ جا جا کے انہوں ویکھ کے آ، جا جا کے اپنی بیوی نو ویکھ کے آ. فَإِنَّهُ أَغْرَئِيُّ دَمَ بَيْنَكُمَا، اے دے نال تواڈے دلاں چوں محبت پیدا ہو جائے گی، اے دے نال تواڈے دلاں چوں پیار پیدا ہو جائے گا. اوے ویرا ویکھنا کیویں آ، ویکھنا کیویں آ، ایندا طریقہ بھی میرے مصطفیٰ نے دس دیتا ہے، ایندا معاملہ بھی میرے نبی نے بتا دیتا ہے. ایویں تاں اللہ پاک نے سانوں پیغمبر نہیں دیتا، قرآن ایویں تاں نہیں کہندا پیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. دنیا دے لوگوں میں اپنے پیغمبر نوں تواڈے واسطے نمونہ بنا دیتا ہے، تواڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے، تواڈے واسطے سیمپل بنا دیتا ہے. میرے نبی نے یہ بھی بات سمجھا دیتی ہے جدوں لڑکی نوں ویکھنا لوک کے ویکھنا ہے، سامنے بٹھا کے نہیں ویکھنا. ایندی وجہ کی ہے آ دوستا میں تینوں سمجھا دیواں نا. اگر لڑکی نوں ویکھے تینوں لڑکی پسند نہ آوے تو کہیں میں رشتہ نہیں لینا، لڑکی دی دلاداری ہو جائے گی، اندے گھر والیاں دی دلاداری ہو جائے گی. اس کر کے نبی پاک فرماندے نے جدوں لڑکی نوں ویکھنا لڑکی نوں پتہ نہ لگے نا مینوں کوئی ویکھدا پیا ہے نا، تاکہ لڑکی دا دل نہ ٹوٹے نا، اندی دلاداری نہ ہوے نا. اللہ کو اکبر. اللہ سرکار نے مغیرہ بن شعبہ نوں آکھیا اے میرے مغیرہ ویکھ کے آنا. حضرت مغیرہ کہندے میں باغ تے جا کے لک کے اس لڑکی نوں ویکھیا، وہ باغ دے اندر کم کردی پئی سی. مغیرہ کہندے میں نا باغ دی دیوار دے پیچھے لک کے اس لڑکی نوں ویکھدا پیا نا. اے جناب
حضرت مغیرہ ویکھدے پے نے ایک بندہ کہندا تو کڑی نوں تاڑنا پیا ہے حتیٰ کہ تو نبی پاک دا صحابی ہے اے حدیث دے الفاظ نے اے میرے الفاظ نے اے بندہ کہندا مغیرہ تو کڑی نوں تاڑدا پیا ہے حتیٰ کہ نبی پاک دے پیچھے نمازاں پڑھنا نبی پاک دے پیچھے روزے رکھ نبی پاک دے پیچھے جمعے پڑھنا اللہ کو اکبر اللہ حضرت مغیرہ کہندے نے اے میرے بھائی میں دے نال نکاح کرنا چاہنا وا تے مینوں مصطفیٰ نے آکھیا ہے اینوں ایک نظر ویکھ کے آنا او ویرا نظر ایک وکھا دتا کرو نہیں تا تصویر تا لازمی وکھا دتا کرو تاکہ تواڈے رشتے تباہ نہ ہون تواڈے گھراں چوں جھگڑے نہ ہون فساد نہ ہوے فتنہ نہ پوے نہ اے نہ ہوے لڑکی تے لڑکے دا نکاح کر دیتا ہے بات تو رولے پے ہوئے نے جھگڑے ہو رہے نے میرے مصطفیٰ چاہتے نے اے طریقہ نہ ہوئے نا اس کر کے میرے نبی کہتے نے شادی تو پہلے لڑکی تے لڑکے نو ایک نظر وکھا دیتا کرو ساڈا تا معاملہ ہی بڑا عجیب ہے نا ایسے کہہ کے دیکھو بابیاں پھر گلاں سنا کے مار دینا ہن تسی ویکھن آ گئے جی تانوں کھانے اللہ اکبر اللہ لڑائیاں تے جھگڑے ہو جاندے نے اوئے آ تھوڑی جی مشقت تانوں بعد دیاں لڑائیاں جھگڑیاں کولوں بچا سکدی کہیں بچا سکدی ہے نا آندے نے ڈلے بیراں دا کی انہاں دوبارہ بندہ چوک لیندا ہے اس کر کے میرے بھائیو آ ساڈا دین اے او دین ہے جنوں اللہ نے سارے جہان واسطے نمونہ بنا دیتا ہے جڑا زندگی گزارن دا طریقہ بن گیا دستور بن گیا شریکہ بن گیا جندے تے عمل تو کر لیں اللہ تیری زندگی نو خوشیاں دے نال مالا مال فرما دیں گے آگ اور کریں گور ایک اور بات تینوں سمجھا دیوانا جدو بندے دا نکاح ہو جاندا ہے شادی ہو جاندی ہے نکاح ہو گیا ہے ہن مرد تے عورت دے اوتے ایک دوسرے دے حقوق ہوندے نے بعض اوقات بندیاں نوں ایہو جیاں چیزاں دا سامنا کرنا پیندا ہے ہن زندگی دا نواں سفر شروع ہو گیا ہے انہاں نوں ایہو جیاں چیزاں دا سامنا کرنا پے گا جڑیاں پہلے ویکھیاں ہی کوئی نہیں جنہاں دے بارے پہلے علم ہی کوئی نہیں جنہاں دا پتہ ہی کوئی نہیں کچھ ذمہ داریاں انہاں دے اوتے آندیاں نے کچھ حقوق انہاں دے اوتے آندے نے کچھ دوسریاں دے اوتے آندے نے اللہ کو اکبر اللہ اگر ویکھیا جائے اسلام انہاں نوں تیناں حصیاں چوں تقسیم کردا ہے اگر ویکھیا جائے نا اسلام تیناں حصیاں چوں انہاں نوں تقسیم کردا پہلا حصہ کی ہے نا پہلا حصہ ہوئے اللہ پاک نے جڑے مرد تے عورت دے مشترکہ حقوق بنا دیتے نے مرد تے عورت دے نا جڑے مشترکہ حقوق نے اے پہلی بات ہے عورت نوں بھی حقوق حاصل نے مرد نوں بھی حقوق حاصل نے تے کئی حقوق ایسے نے جڑے مرد تے عورت دونوں نوں حاصل نے مشترکہ حقوق عورت نوں بھی اوہی حقوق حاصل ہے مرد نوں بھی اوہی حقوق حاصل ہے مقصد کی ہے انہاں دی زندگی آپس دے اندر خوشحال ہو جائے انہاں دی زندگی آپس دے اندر پیار تے محبت والی ہو جائے اللہ کو اکبر اللہ اے حقوق کیڑے کیڑے نے آنا دوستاں تینوں دساں پہلا حق ہے مرد تے عورت نوں ایک دوسرے دی خوشی غمی دا شریک ہونا چاہیے پہلا حق کی ہے مرد تے عورت نوں نا ایک دوسرے دی خوشی تے غمی دا شریک ہونا چاہیے یعنی کہ اگر مرد دی کوئی خوشی ہے ان دے رشتے داراں دا نکاح ہے یا شادی ہے عورت نوں چاہیے اپنے مرد دے رشتے داراں دے نکاح تے جاوے نا ان دی شادی تے جاوے نا اگر عورت دا کوئی رشتے داراں چوں نکاح ہے کوئی خوشی دا موقع ہے مرد نوں چاہیے اپنی بیوی دے نال جاوے نا اگر جناب انہاں دے خانداناں چوں کوئی غمی ہے عورت نوں چاہیے اپنے خاوند دی غمی چوں شمار ہوے نا مرد نوں چاہیے اپنی بیوی دی غمی چوں شریک ہوے نا اے آ ساڈا دین اے آ میرے نبی دا دین اے آ میرے محمد دا دین صلی اللہ علیہ وسلم مشترکہ حقوق دے اندروں پہلا حق ہے مرد تے عورت نوں ایک دوسرے دی خوشی تے غمی دا شریک ہونا چاہیے اے نہ ہوئے کہ مرد آکھے اج میرے نا رشتے داراں چوں نکاح ہے تے عورت آکھے مینوں تا بخار چڑھیا میں نہیں جا سکدا مرد آکھے میرے جناب خاوند آکھے اج میرے نا
فلاں جگہ تے جانا ہے اتنے اپنی دعوت ہے میرے رشتے داراں دعوت کیتی ہے تے عورت آ کے مینوں تاں سر درد ہوندی بھی میں نہیں جا سکتی تے جدوں آپدیاں چ ہوے تے بھج کے چلی جائے انج ہونا چاہیے نہیں ہونا چاہیے اگر انج ہوے گا اللہ دی قسمیں گھر اجڑ جایا کرن گے گھر بچھارا ہو سکدا گھر چ جناب گزارا ہو سکدا انہیں کہنا جدوں تو میری ماننی نہیں ہے پھر تینوں نہ رکھن دا فائدہ کی ہے پھر گل طلاق تک پہنچ جائے گی اس کر کے اسلام چاہتا ہے عورت تے مرد ایک دوسرے دی خوشی تے غمی دے شریک ہونے چاہیے اگلا کیڑا حق ہے جڑا اللہ پاک نے بنا دیتا ہے نا مشترکہ حقوق دے وچوں اگلا حق ہے مرد تے عورت نوں ایک دوسرے دا خیر خواہنا چاہیے خیر خواہی دا مظاہرہ کرنا چاہیے خیر خواہنا چاہیے مرد نوں اپنی عورت دا خیر خواہ عورت نوں اپنے مرد دا خیر خواہ دونوں نوں ایک دوسرے دا خیر خواہ ہونا چاہیے مرد بیوی دے نقصان نوں اپنا نقصان سمجھے عورت مرد دے نقصان نوں اپنا نقصان سمجھے مرد تے عورت ایک دوسرے دے فائدے نوں اپنا فائدہ سمجھنا یہی تاں دین چاہتا ہے یہی تاں میرے محمد دا دین چاہتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسے کر کے تو سرکار نے فرمایا ہے نا الدین نصیحہ اے لوگوں میرا دین تا خیر خواہی دا نام ہے اسلام دا نام ہی خیر خواہی ہے اسلام تا خیر خواہی دا مذہب ہے اسلام تا خیر خواہی دا درس دیندا ہے اور ویرا خیر خواہی ہوئے گی جدوں ایک دوسرے دے میاں بیوی خیر خواہ ہون گے اللہ اس جوڑے تے اپنی رحمتاں نازل فرما دین گے تے جدوں نیت جو فرق ہوئے گا نا اللہ دی قسمیں آئیاں برکتاں بھی اٹھ جان گیا جتھے فرق آ جائے اوتے کدی بھی رب نہیں رحم کردا اور جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اور چگا کدیوں خیر نال وسیا نہیں اور جتھے وسدا نت دا سوٹ ہووے اس واد وچ نفع نہیں کچھ ہوندا گل گل اندر جتھے چوٹ ہووے اوتوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ بڑا جوٹ ہوئے غیر خواہی ہوئے گی برکت ہوئے گی غیر خواہی ہوئے گی اللہ دیاں رحمتاں ہون گیاں اور جتے خیر کوئی نہیں اوتے برکت بھی کوئی نہیں اوتے رحمت بھی کوئی نہیں اگلا کیڑا کام ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے مصطفیٰ فرماتے نے عورت تے مرد دے درمیان میاں تے بیوی دے درمیان رازداری دا رشتہ ہونا چاہیے عورت نو چاہیے اپنے خامد دے رازاں دی پردہ داری کرے عورت نو چاہیے اپنے خامد دے رازاں نو راز رکھے رازداری دا مظاہرہ کرے مرد نو چاہیے اپنی عورت دے رازاں دا خیال رکھے نا اے تا رازداری دا رشتہ ہے اے تا پردے دا رشتہ ہے کیونکہ قرآن کہتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ تے جڑا قرآن اللہ پاک نے نازل فرما دیتا ہے ایک قرآن کہتا ہے ہن لباس لکم وانتم لباس لہن اے دنیا دے لوگوں میں مرداں عورتاں دا لباس بنا دیتا ہے عورتاں مرداں دا لباس بنا دیتا ہے لباس ہوندا ہے نا آ لباس بندے دے جسم دے عیباں تے پردہ پا لیندا آ جڑے کپڑے ہوندے نے نا اے بندے دے زخماں نوں ہی چھپا لیندے نے بندے دے عیباں نوں ہی چھپا لیندے نے اسلام کہندا جویں کپڑے بڑے عیباں تے پردہ پا لیندے نے اوویں مرد نوں چاہیے اپنے بیوی دے عیباں تے پردہ پا لوے اوویں عورت نوں چاہیے اپنے مرد دے عیباں تے پردہ پا لوے اے آ میرے محمد دا دین اے آ گھراں نوں جوڑن والا دین اے آ معاشرت سکھان والا دین ازدواجی زندگی دے تعلق بڑھان والا دین پیار تے محبت پیدا کرنے والا دین اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں اپنے ارادہ نوں باہر نہ دسیا کرو نا اپنے گھر دے ارادہ نوں باہر نہ اچھالیا کرو نا جا صحیح مسلم پڑھ کے ویکھ لے اللہ دے نبی دی الفاظ میرے مصطفیٰ دی بات ان من اشر الناس عند اللہ منزلۃ یوم القیامہ سرکار فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا اللہ
اللہ دے ہاں سب تو گندا بندہ ہوئے گا نا، کل قیامت نو سب تو گندا بندہ ہوئے گا نا۔ آپ فرماندے نے الرجل یفزی الی امرأتہ، ایک بندہ اپنی بیوی دے کول آندا ہے، آپ فرماندے نے بیوی اپنے خامد دے کول جاندی ہے، وتفزی الیہ ثم ینشر سرها، آپ فرماندے نے عورت اپنے خامد کول آوے، عورت اپنے خامد کول آوے، مرد اپنی بیوی کول آوے، سویر ہو جائے اپنے بیڑیاں چو بہ کے واہ حیاتیاں مارن، اپنے رات دے قصے بیان کرن، اپنی رات دیاں کہانیاں بیان کرن، اپنی بیوی دے راز دسن، عورت اپنی سہیلیاں چو بہ کے، اپنی جناب دوستاں چو بہ کے اپنے خامن تے راز دسے نا، اپنے خامن تے عیب دسے۔ آپ فرماندے نے کل قیامت نو اللہ سب تو زیادہ انہاں نو ذلیل کر دین گے۔ ساڈے نوجوان تا نا آوے دا آوا ہی بگڑیا پیا، کردیاں گلاں بال، بیلیاں چو بہ کے بڑکا مارن گے، بیلیاں چو بہ کے واہ حیاتیاں مارن گے، بلکہ تے تاں پہلے ہی پوچھیا جاندا پہلی رات کی بنیا نا، اے دوستا کر قیامت نو کی بنے گا؟ کدی اے سوچیا ہی اللہ دے سامنے جاویں گا تیرا کی حال ہوئے گا نا، تیرے نال کی سلوک ہوئے گا نا؟ اے ڈر جا میرے رب دی گرفت کولوں ڈر جانا۔ اے اللہ پاک نے میاں تے بیوی دے مشترکہ حقوق بنا دیتے نے، اگلا کیڑا حق کے میاں نو چاہیے اپنی بیوی دے رشتے دا خیال کرے نا، ان دے رشتے داراں دا ادب کرے، ان دے رشتے داراں دا خیال کرے، ان دے ماں باپ دا ادب کرے نا، ان دے بہن بھراواں دا ادب کرے، انہاں دے نال حسن سلوک کرے۔ عورت نو چاہیے اپنے خاوند دے رشتے داراں دا خیال کرے نا، انہاں دے نال ادب دا مظاہرہ کرے، انہاں دے نال احترام دا مظاہرہ کرے۔ اور چنگیاں ماواں اپنی دھیاں نو سمجھا کے کلدیاں نے، دھیے تو جاندی تاں پئی پر اپنے میاں دا بھی خیال کرنا ہے، ان دے گھر والیاں دا بھی خیال کرنا ہے۔ اللہ کو اکبر، اللہ جے تینوں سمجھ نہیں جا صحیح البخاری پڑھ کے ویکھ لے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے ایک سفر تے حضرت جابر بن عبداللہ دے نال جا رہے، حضرت جابر کو میرے نبی نے مذاق نال کیا جابر بیاہ ہو گیا کہ نہیں ہویا؟ جابر کہندے نے محبوبہ نکاح تا ہو گیا ہے، شادی ہو گئی ہے۔ آپ فرماندے نے کواری نہ روئی ہوں کہ صحیبہ نہ روئی ہوں، صحیبہ اس عورت نو کیا جانتا ہے جنہوں یا تا طلاق ہوئے یا انتا خامد فوت ہو چکیا ہوئے۔ حضرت جابر کہندے نے محبوبہ میری شادی صحیبہ دے نال ہو رہی ہے نا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے جابر تو کواری دے نال کیوں نہیں نکاح کیتا نا؟ حضرت جابر کہندے نے محبوبہ میریاں 6 بہناں نے، میریاں چھوٹیاں چھوٹیاں 6 بہناں موجود نے، تنہاں دے نکاح ہو چکے نے، 9 بہناں دا بھرا میرا جابر۔ اللہ کو اکبر، اللہ اوے بہناں نال حسن سلوک کیتا کرو نا، میرے جابر نے قربانی دیتی ہے۔ حضرت جابر کہندے نے محبوبہ 6 بہناں نو سنبھالن والا کوئی نہیں، باپ تک ٹر چکے آئے، محبوبہ کر چوں اور بھی کوئی نہیں، 6 بہناں دے نال اگر میں نکی جئی دے نال نکاح کر لیندا، اگر کواری لڑکی لیندا انہوں تجربہ کوئی نہ ہوندا، او انہاں نو سنبھال نہ سکدی۔ محبوبہ میں چاہنا وا میری بیوی مینوں بھی سنبھالے تے میریاں بہناں نو بھی سنبھالے۔ ساڈا کی حال ہوندا ہے، منڈے دا بیاہ ہویا تے دوجے دن او وکھرا ہو کے بیٹھ کہندا مینوں ٹھیکہ لے، میں انہاں نو سنبھالاں، میری ذمہ داری ہے۔ آئی اسلام کہندے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے جابر تو درستی نو پہنچ گیا، تو جناب صحیح گل نو پہنچ گیا۔ اللہ اکبر، اللہ اس کر کے نا میاں نو چاہیے اپنی عورت دے رشتیاں دا خیال کرے، عورت نو چاہیے اپنی میاں دے رشتیاں دا خیال کرے، یہی ساڈا دین دسدا ہے۔ اگلا
کیڑا حق ہے جڑا مشترک ہے؟ اور میاں تے بیوی دے درمیان پیار تے محبت دا رشتہ ہونا چاہیے۔ اے رشتہ کدوں ہوئے گا؟ جدوں میاں اپنی بیوی واسطے سمرے گا نا، اپنی بیوی واسطے چنگے کپڑے پائے گا، اپنی بیوی واسطے اپنے آپ نو صاف ستھرا رکھے گا، عورت اپنے خامد واسطے اپنے آپ نو صاف ستھرا رکھے نا، زیب و زینت ایک دوسرے واسطے اختیار کرنا، عورت اپنے خامد واسطے بنے سورے نا، مرد اپنی بیوی واسطے بنے سورے نا۔ اللہ کو اکبر۔ اللہ حضرت عبداللہ بن عباس بیان کرتے ہیں، سننے صحیح تفسیر قرطبی دے اندر لکھے ہیں، سورہ بقرہ دی تفسیر دے اندر حضرت عبداللہ بن عباس دے حوالے دے نال امام قرطبی انج کر کے نقل کرتے ہیں، حضرت عبداللہ بن عباس اپنی بیوی نو کیا کرتے، اے میری گھر والی میں چاہنا وا تو میرے واسطے زیب و زینت اختیار کر، میں چاہنا وا تو میرے واسطے سج سمر، میں چاہنا وا میں تیرے واسطے سجا سمرا۔ اور سجن سمرن دا بھی طریقہ ہونا چاہیے، میاں نو چاہیے اپنی بیوی واسطے سجے سمرے، بیوی نو چاہیے اپنے میاں واسطے سجے سمرے۔ ساڈا کی حال ہوندا بڑی آدھے میاں واسطے نا جہو جی گدیلی ہوندی اوویں ہی رہندی۔ اللہ اکبر اللہ۔ پر جدوں نے باہر جانا ہے نا چنگی طرح لالی پاؤڈر لا کے جانا ہے، کنا واسطے؟ فابری باہر والیاں واسطے۔ حالانکہ باہر والیاں واسطے پھبن دا تصور ہے گا عورت نو اپنے خاوند تو علاوہ کسے واسطے زیب و زینت اختیار کرن دا حکم ہی کوئی نہیں۔ اور میاں واسطے سجنا اے بھی اللہ پاک نے حکم دیتا ہے، عورت واسطے اے دا خاوند سجے سمرے، اے مشترکہ حقوق دی بات ہے، تے میاں تے بیوی دے درمیان بہمی تعاون دا رشتہ ہونا چاہیے، ایک دوسرے دے نال معاونت کرن، ایک دوسرے دے نال تعاون کرن، ہر کام دے نال تعاون کرنا چاہیے، ہر کام دے اندر تعاون کرنا چاہیے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کرتے ہیں، حضرت ابو درداء اپنی بیوی نو کہندے ہیں، اے میری گھر والی سن لے، کدی بندہ غصے چ ہوندا ہے، کدی خوشی چ ہوندا ہے، بندے دے جذبات کدی کہو جے ہوندے نے، کدی کہو جے ہوندے نے۔ اے میری گھر والی جدوں میں غصے چ ہوواں ایہو جیاں باتاں کری نا میرا غصہ دور ہو جائے، جدوں تو غصے چ ہوے گی میں کو جیاں باتاں کراں گا تیرا غصہ دور ہو جائے۔ اے بہمی تعاون دا مظاہرہ کرنا چاہیے۔ اگلا کیڑا مشترکہ اگے میاں تے بیوی نو اپنے بچیاں دی مشترکہ پرورش کرنی چاہیے۔ اے صرف کلی عورت دا کم نہیں، اے دوواں فریقاں دا کم ہے۔ اسے کر کے نبی پاک نے فرما دیتا ہے، من عالم جاریتین، آپ علیہ السلام نے واحد مذکر دا سیغہ بولے ہیں، میرے نبی نے آپ علیہ السلام نے واحد مؤنث دا سیغہ نہیں بولے ہیں، آپ نے واحد مذکر غائب دا سیغہ بولے ہیں۔ اے نبی پاک تاں بول دے پہنے تاکہ مرد دے نال خطاب ہو سکے نا، مرد بھی تربیت جو شامل ہویا کرتا ہے، عورت تاں ہوندی ہے، آپ کہندے نے مرد نو ہی شامل ہونا چاہیے۔ من آل جاریتین، جڑا بندہ دو عورتاں دو بچیاں دی پرورش کرتا ہے، اللہ نے دو تیاں دے دتیاں نے، اللہ نے دو بیٹیاں دے دتیاں نے۔ من عالم جاریتین حتی تبلغا، حتی کہ جوان ہو گئیاں، انہیں سوڑی پرورش کی تھی، ریچاں لا دتیاں نے، انہوں اللہ نے پوت بھی دیتے نے۔ دعا کرو جنہ کو بیٹیاں ہی بیٹیاں اللہ زندگی والے بیٹے عطا فرمائے۔ یہ تو اللہ دی تقسیم ہے نا، اللہ رضوان نو بھی زندگی والا بیٹا عطا فرمائے۔ آپ فرماتے ہیں سرکار دی بات سن لو، آپ فرماتے ہیں انہیں تیاں نو بھی پالن دا حق ادا کر دیتا ہے، اپنی تیاں دے نال پیار کیتا ہے، اپنی بیٹی دے نال پیار کیتا ہے۔ جا یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا، یہ اللہ دے دربار چوں آ رہے ہوئے گا، انہوں خصوصی پروٹوکول ملے گا نا، انہوں پروٹوکول کی ملے گا۔ میرے نبی فرماتے ہیں آنا واقعا کہاتین، آنا واقعا کہاتین، اے اپنیاں بیٹیاں نو پال کے آیا ہے، اے تیاں نو پالن والا۔ میرے نبی فرماتے ہیں اللہ نو میرے محمد دا ساتھ نصیب کر دیں گے۔
اے نبی پاک دا ساتھ ملے گا۔ اے دوستا پتہ لگا مرد تے عورت دا مشترکہ حق ہے، وہ اپنی ہنتیاں دی پرورش کریں، اپنے بیٹیاں دی پرورش کریں۔ اللہ کو اکبر۔ اللہ اے سن مشترکہ حقوق آؤ نا اسلام نے سنو کی سکھا دیتا ہے، دین محمد نے سنو کی بتا دیتا ہے۔ اللہ پاک نے مشترکہ حقوق بھی بنائے نے، اللہ پاک نے الگ الگ حقوق بھی بنا دیتے نے تاکہ گھر دی گڈی صحیح چلے، گھر دا نظام صحیح چلے نا۔ مرد نو اللہ پاک نے قوام بنا دیتا ہے، مرد نو اللہ پاک نے فضیلتاں دے دیتیاں نے، ان دی فضیلت دی وجہ کر کے اللہ نے دے حق بھی زیادہ بنا دیتے نے۔ قرآن کہندا ہے الرجال قوامون علی النساء، اے لوگوں اسی مرداں نو عورتاں تے فضیلتاں دے دیتیاں نے۔ مرد نو اللہ پاک نے نا برتری پتہ ہی کیوں دیتی ہے؟ کیونکہ انہیں باہر دے سارے نظام سنبھالنے ہوتے ہیں، گھر دے بھی سنبھالدا ہے تے باہر دے بھی سنبھالدا ہے۔ قوام تا بنا دیتا ہے پر قوام بنندا ول بھی آنا چاہیے۔ اللہ نے برتری دے دیتی ہے تے جڑا برتر بن گیا نو چاہیے ول بھی سیکھے برتری کیویں ہوندی ہے۔ اللہ پاک ول سیکھن دی بھی توفیق عطا فرمائے، کیونکہ مرد قوام ہے نا، اس کر کے اللہ پاک نے جڑے دے حقوق بنائے نے اور بھی بہت زیادہ بنائے نے۔ پہلا حق عام خوشحال زندگی دے وچوں مرد دے حقوق دے وچوں پہلا حق عام عورت نو چاہیے اپنے خاوند دی ہر اعتبار دے نال خدمت کرے نا، خدمتگار بن جائے، اپنے خاوند دی سیوا کرے، اپنے خاوند دی خدمت کرے نا، ہر اعتبار دی خدمت کرے۔ حق المکان جدوں تک کر سکتی ہے، جنی کوشش کر سکتی ہے، اپنے خاوند دی سیوا چوں لگی رہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کو نا آپ دی چاچی آ گئی ہیں، نبی پاک دی چاچی آئی تے اونا دے خامن دے بارے نا گل بات ہونے لگ پئی۔ مسند احمد دی روایت ہے اور روایت بھی صحیح ہے، گل بات ہونے لگی نا تے آپ نے پوچھا چاچی سنا میرے چاچے دا کی حال ہے؟ گلاں باتاں ہوئیاں نا، انہاں اگوں کچھ تھوڑیاں ول ولا کے گلاں کیتیاں۔ بی بی تانوں پتہ ہے بیبیاں دی جڑی عادت ہے باہر کیف وہ تاں کائنات دیاں سب تو عظیم عورتاں نے، اللہ انہاں تے اپنی رحمتاں نازل فرما دے۔ اینا گل کیتی نا آپ فرماندے نے فانظری این انت منکم، اے میری چاچی اس گل دا خیال کری، خیال کری، خیال کری، اس بات نو اپنے ذہن چ رکھ لیں۔ فانما هو جنتک ونارک، اے میری چاچی اے نہ سمجھی میں محمد کریم دی چاچی ہاں، اللہ پاک نے میرے کو پوچھنا ہی کوئی نہیں۔ اے میری چاچی سن لے، اللہ پاک نے تیرے خامد نو تیری جنت بھی بنا دیتا ہے، تیرے خامد نو تیری جہنم بھی بنا دیتا ہے۔ اے اگر خدمت کریں گی، اگر سیوا کریں گی، اگر اپنے خامد دے نال پیار تے محبت نہ رہیں گی، اللہ جنت دے داخلے نصیب فرما دیں گے۔ اگر خامد دی ناشکری بنے گی، اگر خامد دے بارے نہ فرمانی کریں گی، جہنم دے اندر چلی جائیں گی۔ اللہ کو اکبر۔ اللہ عورت نو آمد دا فرما بردار ہونا چاہیے، عورت نو خامد دا اطاعت گزار ہونا چاہیے۔ اے کر دی گڈی چل دی تے جدوں ایک وڈا ہوے تے دوسرے چھوٹے ہون، ہر بندہ وڈا بنے تے کر نہیں چلیا کر دے، ہر بندہ اپنے آپ نو چودھری سمجھے او جناب ملک نہیں چلیا کر دے۔ اس کر کے اسلام کہندا ہے گھر دے اندر عورت نو اپنے خامد نو وڈا سمجھنا چاہیے تے جڑی عورت اپنے خامد نو وڈا سمجھے اینو انعام کی ملن گے؟ جگاں دے پیر نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دی زبان ایک کیڑا پیغمبر بیان کردا پیا، اوے اوندے لباں اُتے رب بولدا جے، او جدوں رب بلاوے بولدا جے، اوے سونا رحمت موتی رولدا جے، اوے اوندا بولنا رب دا قرآن آیا، کائنات دا کل امام آیا۔ سرکار بیان کر رہے ہیں
نبی خدا بیان کر رہے ہیں، آپ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر دے الفاظ مسند احمد دی روایت اذا سلت مراتم ہمساغا، آپ فرماتے ہیں جروں عورت 5 نمازاں پڑھے وسامت شاکراگا، رمضان تے روزے رکھے وحافظت فرجاگا، اپنی شرمگاہ دی حفاظت کرے واطاعت زوجاگا، اپنے خامد دی فرما بردار بن جائے، اپنے خامد دی اطاعت گزار بن جائے، اپنے خامد دا کہنا منن والی بن جائے۔ انہوں ماں نے سمجھایا تیے میری چٹی چادر نو داغ نہ لا دے وینا، انہوں ماں نے سمجھایا اپنے باپ دی پگ نو نہ رول دے وین، اے ماما جڑیاں چنگیاں ہوندیاں نے اپنی دھیاں نو متاں دے کے ٹوریا کردیاں نے، اے گھروں ٹردیاں ماں نے مت دتی، اے گھروں ٹردیاں ماں نے مت دتی، اے میری گردم دیے تو خیال رکھی، اے سارے جگ دے نال نام بنے تیری، ایک صلح تو آمد دے نال رکھی۔ جڑی ماں نے اپنی تینوں سمجھایا انہیں جا کے ایویں کیتا، آپ فرماتے ہیں کی لالا ادخل الجنہ، کی لالا ادخل الجنہ من ای ابواب الجنہ، کل قیامت دا دن ہوئے گا ان دے واسطے اس عورت واسطے جڑی خامد دی فرما بردار ہے، اللہ جنت دے 8 دروازے کھول دیں گے، اوے جدروں مردی لنگ جا تیرے تے آسانیاں ہی آسانیاں نے، جدروں مردی لنگ جا آج جنت تیرے لیے میں تیار کر دیتی ہے۔ تے جڑی عورت اپنے خامد دی نام فرمانے میرے نبی نے بیان کر دیتا ہے اس نانی جا نبی پاک دا فرمانے سننے حاکم دی روایت تبرانی دی روایت میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں اسنانی لا تجاوزوا صلاتهما رؤوسهما عبد آبكم من موالهم حتى يرجع وامرأة أسحت زوجها حتى ترجع۔ آپ فرماتے ہیں 2 بندے جنیاں مرضی باتاں کر لین، جنیاں مرضی نمازاں پڑھ لین، جنہیں مرضی روزے رکھ لین، جنیاں مرضی حجاں کر لین، صحیح روایت دے نال گل کرنا پیا، صحیح روایت دی گارنٹی میں دینا، سرکار فرماتے ہیں 2 بندے جو مرضی کر لین اللہ انہاں دی کوئی عبادت قبول ہی نہیں کر دے۔ 2 بندے جڑی نبی پاک نے والدین دے بارے کیا ہے نا، والدین دے نام فرمان دی کوئی عبادت قبول نہیں ہوندی، اس روایت دے اندر علماء دا اختلاف ہے، پر اس روایت دے اندر علماء دا اختلاف اور نہیں ہے گانا۔ آپ فرماتے ہیں 2 بندیاں دی اللہ نماز قبول کر دے کوئی نہیں، محبوبہ کیڑے کیڑے بندے عبد آبکن، او غلام جن دے مالک نے نو خرید کے لے آندا ہے، اے دوڑ گیا اپنے مالک نو چھوڑ کے پج گیا ہے، اپنے مالک نو چھوڑ کے نس گیا، آپ فرماتے ہیں دی نماز قبول نہیں، ان دی عبادت قبول نہیں، حتی یرجیا حتی کہ واپس آ جائے۔ دوسری او عورت و امرأتن اسحت زوجها، او عورت جڑی اپنے خامد دی نام فرمانے، اپنے خامد دی نام فرمانیاں کرنے والی عورت، آپ فرماتے ہیں ان دی نماز بھی قبول نہیں، ان دا روزہ بھی قبول نہیں، ان دی حج بھی قبول نہیں۔ اس کر کے ویرا اپنا دھیان کر لیں، میریو پہنو اپنا دھیان کر لو، کل قیامت نو اے نہ ہوئے تواڈیاں نمازاں منہ تے مار دتیاں جان، تواڈے روزے منہ تے مار دیتے جان۔ اس کر کے اپنے خامد دی فرما بردار بن جاؤ۔ آپ علیہ السلام نے فرمایا ترمذی روایت، ترمذی شریف دی روایت و امرأۃ باتت و زوجها علیہا ساکت، آپ فرماتے ہیں جڑی عورت اے رات نو اپنے خامد نال لڑی ہے، رات نو اپنے خامد نال جھگڑا کیتا ہے، اے دا خامد سو گیا، آپ فرماتے ہیں ساری رات جو جنیاں مرضی باتاں کر لے اللہ دی کوئی بھی عبادت قبول ہی نہیں کر دے جب تک صلح نہیں ہوئی، بلکہ اندے تے فرشتیاں دیاں بھی لعنتاں پہن گیاں، مخلوق دیاں بھی لعنتاں پہن گیاں۔ دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔
تے عورت نو چاہیے اپنے بچیاں دا بھی خیال کرے، اپنے خاوند دے گھر دا بھی خیال کرے۔ میرے نبی نے فرما دیتا ہے صحیح بخاری دی روایت، آپ فرماتے ہیں والمرأۃ راعیۃ فی بیت زوجہا، آپ فرماتے ہیں عورت کو کل قیامت نو اللہ پاک نے پوچھ لینا ہے اے میری بندی مینوں اے تاں دسنا اپنے خاوند دے نال کیویں رہی ہے، ایندے گھر دا خیال کنا کو کیتا ہے، ایندے بچیاں دا خیال کنا کو کیتا ہے۔ سرکار فرماتے ہیں صحیح بخاری دی روایت، نبی پاک فرماتے ہیں عورت کو سوال کیتا جائے گا، اس کر کے میریوں بہنوں اپنے خاوند دے گھراں دیاں حفاظتاں کریا کرو، اپنے خاوند دے مال دی بھی حفاظت کریا کرو، اپنے خاوند دے بچیاں دی بھی حفاظت کریا کرو۔ آپ فرماتے ہیں ولا تازنوا فی بیتہ الا باذنہ، جڑے بندے نو جڑا بندہ ایندا رشتہ دار کوئی نو ملن نہیں آ رہا ہے، اینوں پتہ ہے میرا خاوند اس بندے نو اس بندی نو اس جڑی عورت ساڈے کرے آئی ہے میرا خاوند نو پسند نہیں کرتا۔ آپ فرماتے ہیں عورت نو چاہیے اس عورت نو اپنے کرے ہی نہ آندے میں نا، اپنے کول ہی نہ بہندے میں نا۔ اگلا مرد دا حق کی ہے، اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں کوئی بھی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر نفلی عبادت نہیں کر سکتی، نفلی روزہ نہیں رکھ سکتی، نفلی عبادت نہیں کر سکتی۔ جا صحیح البخاری پڑھ کے ویکھ لیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو اسلام ہمیں سمجھ دیتا ہے اسلام کیڑا خوبصورت دین ہے۔ آؤ تو انہوں اسلام دی خوبصورتی دسا۔ آپ فرماتے ہیں لا یحل لامرأۃ ان تصوم وزوجها شاغد الا باذنہ، کوئی بھی عورت نفلی عبادت اپنے خاوند دی اجازت تو بغیر نہیں کر سکتی، کوئی بھی عورت روزہ اپنے خاوند دی نفلی روزہ اپنے خاوند دی اجازت تو بغیر نہیں رکھ سکتی، بلکہ نبی پاک نے فرما دیتا ہے وما انفقت من نفقۃ عن غیر امرہ، کوئی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر کوئی جناب اللہ دے راہ چوں صدقہ بھی نہیں کر سکتی۔ اے میری بہنوں سوچو اللہ نے خاوند تے کنے حق بنا دیتے نے، عورت نوں چاہیے ہر حال دے اندر اپنے خاوند دا شکریہ ادا کرے نا۔ میرے نبی فرماتے نے لا ينظر اللہ تبارک و تعالی الی امرأۃ لا یشکر لزوجها، آپ فرماتے ہیں اس عورت والے اللہ کدی رحمت دی نظر دے نال نہیں ویکھدے۔ محبوبہ کیڑی عورت جڑی 24 گھنٹے اپنے خاوند دی شکری کردی ہے، اپنی سہیلیاں چوں بہ کے اپنے خاوند نوں بدنام کردی پئی ہے، اپنی بہناں چوں بہ کے اپنے خانداناں چوں بہ کے اپنے جناب عزیز و اقارب دے اندر بہ کے اپنے خاوند نوں پنڈ دی پئی ہے، انہیں انج کر کے صحابہ بنیا ہویا ہے، کہندی ہے جدوں دی سوترے دے کرے آئی ہاں مینوں سکون میرے آئی کوئی نہیں، چین میرے آئی کوئی نہیں۔ آپ فرماتے ہیں لا ينظر اللہ تبارک و تعالی، اللہ نے اس بندی والے رحمت دی نظر نال ویکھنا ہی کوئی نہیں۔ اے ویرا کی بنے گا اگلی گل سن لینا، مرد دا حق اللہ نے کنا بنا دیتا ہے۔ اے ویرا گل لمبی ہوندی پئی ہے، مقصد ہے تیری صلاح ہو جائے نا، تیرا گھر نہ ٹوٹ جائے، تیرے رشتے جو درار نہ آ جائے۔ میرے نبی نے فرما دیتا ہے لا یسلک لبشر ان یسجد لبشر ولو سارق لبشر ان یسجد لبشر لامرت امرأۃ ان تسجد لزوجہا، آپ فرماتے ہیں میری شریعت جو اللہ نے تعظیمی سجدہ حرام کر دیتا ہے، میری امت جو کوئی بندہ کسے نو سجدہ نہیں کر سکتا، کسے دربار تے کسے مزار تے کسے بندے نو کسے پیر نو کسے فقیر نو کسے مولوی نو سجدہ نہیں کیتا جا سکتا نا۔ آپ فرماتے ہیں اگر میری شریعت جو سجدہ جائز ہوندا میں عورت نو کہندا سویرے سب تو پہلے اپنے خاوند نو سجدہ کر دے، اینے حق اللہ نے مرد دے بنا۔ ایک صحابی نا صحیح روایت بھی تو دس دیا ابن حبان دی روایت ہے، اور مصنف ابن ابی شیبہ نے انہوں اپنی کتاب نے نقل کیتا ہے، ایک صحابی نا اپنی تینوں لے کے مصطفیٰ کو لا گیا، کہندا سونیا اے میری گل نہیں مانتی پئی، کیوں نہیں مانی؟
کہندا سونے میں نکاح کرنا چاہنا، یہ شادی نہیں کروا دی، صحیح حدیث ہے، صحیح انشاءاللہ گارنٹی میں دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ آپ علیہ السلام فرماتے ہیں نکاح کیوں نہیں کرنی ہے؟ کہندی سونیا اس وقت تک نکاح نہیں کراں گی جب تک تسی مینوں اے نہیں دسو گے اللہ نے مرد دے حقوق کی بنا دیتے ہیں، خاوند دے حق کی نے۔ تے سرکار نے جڑی گل کہی ہے نا سونے دے پانی نہ لکھن والی، آپ فرماتے ہیں حق الزوجی علی زوجتی، آپ فرماتے ہیں مرد دے اپنی بیوی اتے اتنا حق ہے ان لو کانت کرہتن فلحستہا ما ادت حقہ۔ آپ فرماتے ہیں اگر بندے دے جسم تے پیپ پہ جائے، ان دے جسم تے زخم ہون، ان دے اندر پیپ پہ جائے اور عورت نو گوے انہاں نو چاٹ لے، سرکار فرماتے ہیں عورت اپنے مرد دی پیپ نو بھی پی جاتے تاں بھی مرد دا حق ادا نہیں کر سکتی۔ میرے بھائیوں کی بنے گا؟ اور میری بہنوں کی بنے گا؟ سوچو سوچو سوچو، حدیث بھی صحیح ہے، پی پی کے بھی حق ادا نہیں ہوندے پین۔ اس کر کے اللہ پاک نے مرداں نو قوام بنایا، مرداں نو فضیلتاں دتیاں نے، عورتاں نو اللہ نے پیچھے نہیں رکھیا، عورتاں نو بھی حقوق حاصل نے، عورتاں نو بھی اللہ پاک نے حقوقاں دے نال نواز دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں الرجل راعٍ فی عقلہ، کر کے آمد نو اللہ نے مرد نو بھی کھڑیاں کر لینا، پھر تے عورت دا حق سی حق ادا کیتا ہی کہ نہیں، اللہ نے پوچھ لینا وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، اپنے بچیاں دے بارے میں دس، اپنی بیوی دے بارے میں دس۔ قرآن کہندا وَلَكُنَّ مِثْلُ الَّذِي بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ۔ آپ فرماتے ہیں مرداں دے بھی حقوق نے پر اللہ نے عورتاں نوں بھی حقوق دتے نے، اے وکری گل اللہ نے مرداں نوں فضیلتاں عطا کر دتیاں نے۔ عورتاں دے حقوق دی گل سرسری ہو جائے، پہلا حق عورت دا یہ ہے کہ ان دا حق مہر ادا کیتا جائے۔ پہلا حق کی ہے؟ حق مہر ادا کیتا جائے، جڑے اکثر بیلی دین دے نہیں دین دے، دعا کرو اللہ دین دی توفیق عطا فرمائے۔ قرآن کہتا ہے وَآتُوا النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نَقْلَةً، اللہ فرماتے ہیں خوشی دے نال حق مہر ادا کر دیتا کرو نا، حق مہر جب تک نہیں دیو گے تہاڈی جان نہیں چھوٹ سکتی۔ اللہ فرماتے ہیں حق مہر دینا ہی پائے گا، حق مہر تو بنا چارہ ہی کوئی نہیں، حق مہر چاہے معجل ہوئے چاہے غیر معجل ہوئے دینا ہی پائے گا، چاہے اسے ویلے دے دیوں چاہے بعد دے اندر دے دیوں، حق مہر دین تو بغیر گزارا ہی کوئی نہیں، حق مہر دینا ہی پائے گا۔ بلکہ محدثین کہتے ہیں مفسرین کہتے ہیں حق مہر قرضے وانگو ہے، اگر بندہ فوت ہو جائے حق مہر نہیں دیتا نا ان دے ترکے دے وچوں ان دی وراثت دے وچوں سب تو پہلے عورت دا حق مہر ادا کیتا جائے گا، سب تو پہلے حق مہر۔ اور اگر کسی عورت دا مقرر نہیں نہ کیتا گیا، کسی بعد ایہو جہے ہوندے نے نا حق مہر چلو ٹھیک ہے جی حق مہر ہی حق مہر، جنہ آکھو گے انہاں بن لواں گے، جنہ مقرر نہیں نہ کیتا گیا تے سرکار دے دین کہندا ہے ان دا جڑا مہر ہوئے گا نو مہر مثل قرار دیتا جائے گا۔ مہر مثل کی ہوندا ہے؟ ان دے خاندان دی عورتاں نو ویکھیا جائے گا، ان دی بہن دا جنہ حق مہر رکھیا گیا نا انہاں دا حق مہر بنا دیتا جائے گا۔ اگلا حق کی ہے؟ اسلام نے مرد نو قوام اس کر کے بنایا تاکہ عورت دے خرچے پورے کرے، ان دے رہن سہن دے خرچے، ان دے کھان پین دے خرچے، ان دے پہنن دے خرچے، دوسرے اخراجات، انہاں سارے دی ذمہ داری اللہ نے مرد دے اوتے لگا دیتی۔ حضرت معاویہ قشیری رضی اللہ تعالی عنہ میرے نبی دے کول آئے، سنن ابی داؤد دی روایت ہے، کہندے نے ماں حق زوجاتی احدنا علیہ، محبوبہ سانو اے دسو ساڈیاں عورتاں دے ساڈے اوتے کی حق نے؟ سرکار فرماندے نے ان تطعمھا اذا طعمت، آپ فرماندے نے جدوں آپ روٹی کھاویں اپنی بیوی نو روٹی کھلاو، آپ فرماندے نے تکسوھا اذا تسیت، جدوں اپنا نواں سوٹ لے آویں اپنی بیوی دا نواں لے کے آپ تو کاٹن پہنے تیری بیوی جناب سوٹاں نو ترسے، آپ
آپ مچھلیاں کھاویں، تیری بیوی دال نو ترسے، آپ فرماتے ہیں انج نہیں ہونا چاہیے، ولا تضرب الوجہ، سرکار فرماتے ہیں عورت دے چہرے تے نہیں مارنا، ولا تکبر، اینو گالیاں نہیں کڈنیاں، ولا تخجر الا فی بیت، اگر لڑائی ہو جاتے گھر چھڈ کے جانا، ساڑھے ویلی لڑ پین تے سالہ سال باہر ہی لگا کے آ جائیں، سرکار فرماتے ہیں چھڈ کے جانا نہیں، چھانا کرے رہنا ہے، اگر بہت ہی لڑائی ہوگی ہے نا تو بستر لہدا کر لو، اس تو زیادہ دور جانا نہیں جانا، کار رہو گے جے تانوں دیاں کئی خوبیاں بریاں، تانوں دیاں کئی باتاں بریاں لگ دیاں نے، اندے نال رہو گے، ہو سکتا ہے کوئی ایہو جا چانسز بن جان، ایہو جا معاملہ ہو جائے، تانوں کوئی اندی ادا پسند ہو جائے تو تہاڈی صلح ہو جائے۔ اسلام کیڑا خوبصورت دین ہے، اللہ اکبر اللہ، جے اگر اللہ نے اولاد دے دیتی ہے نا تے اولاد نو ماں نے نہیں پالنا، ماں نے خرچے نہیں اٹھاونے، اب قرآن جے قرآن وَعَلَى الْمَالُودِ لَهُ رِزْقُهُنَّ وَكِسْوَتُهُنَّ بِالْمَعْرُوفِ، اللہ فرماتے ہیں مرد دی ذمہ داری کھان پیان دی، تے جڑا بندہ اپنی بیوی نو خرچہ نہیں دیندا، اللہ نے عورت نو بھی حقوق دے دیتے نے۔ حضرت ہندہ میرے نبی دے کول آئیاں کہندیاں نے ابو سفیان بڑا کنجوس بندہ ہے، اے مینوں خرچہ نہیں دیندا، محبوبہ ہے مینوں کھان پین نہیں دیندا، اپنے بچیاں تے خرچ نہیں کرتا، آپ فرماتے ہیں خُذِی مَا یَکْفِیکِ وَوَلَدِکِ بِالْمَعْرُوفِ، اندے جناب دسن تو بغیر، انہوں دسن تو بغیر جدوں ستا پیا ہوئے یا کتے گیا ہوئے نا، اندی قمیض کلی دے نال ٹنگی ہوئے، انہوں دسن تو بغیر تو اندی جیب دے وچوں انہیں کو پیسے لے سکنی ہے جے دے نال تیرا بھی گزارا ہو جائے، تیرے بچیاں دا بھی گزارا ہو جائے۔ اسلام نے عورت نو انہاں کو حق دے دیتا ہے، اے ویرو خرچے نہیں دیو گے تواڈیاں جیباں چوں کڈن دا اللہ نے حق دے دیتا ہے، تواڈیاں جیباں چوں نکالن دا حق دے دیتا ہے۔ اگلا حق کی ہے عورت دے نال خیر کوئی کرنی ہے، سرکار فرماندے ہیں استوصوا بالنساء، عورتاں دے نال خیر کوئی کرو، فإن المرأة خلقت من ضلع، آپ فرماندے ہیں عورت اللہ نے پسلی تو پیدا کیتا ہے، تے پسلی دی سب تو اتلی جگہ جڑی سب تو ٹیڑھی ہوندی ہے، اے تو نبی پاک نے فرمایا عورت پیدا کیتی گئی ہے، سرکار فرماندے ہیں فَإِن ذَهَبْتَ تُقِيمُهُ كَسَرَتْهُ كَسَرْتَهُ، آپ فرماندے ہیں اگر انہوں سیدھا کریں گا تے ٹوٹ جائے گی، انہوں سیدھا کرن دا مطلب ہے اندے ٹوٹن دا مطلب ہے اے طلاق ہو جائے گی۔ نبی پاک فرماندے ہیں وَإِن تَرَكْتَهُ لَمْ يَزَلْ أَوَجُ، آپ فرماندے ہیں اگر چھاڑ دیں گا تے ہمیشہ ٹیڑھی رہے گی۔ عورت دے نال معاملہ کرنا فَاسْتَوْصُوا بِالنِّسَاءِ، اپنی عورتاں دے نال اعتدال دا معاملہ کیتا کرو، کیونکہ نبی پاک دی سنت ہے، آپ فرماندے ہیں خَيْرُكُمْ خَيْرُكُمْ لِعَقْلِهِ وَأَنَا خَيْرُكُمْ لِعَقْلِهِ، اے لوگوں تواڈے وچوں چنگا ہوئے جڑا اپنے گھر والیاں نال چنگا ہے، میں محمد اپنی بیویاں دے نال چنگا، اور قرآن کہندا ہے وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، اپنی بیویاں نو آسن طریقے نہ رکھیا کرو۔ اور اگلا حق کیا اپنے گھر والیاں نو نا نیکی دا حکم دیو، نماز دا حکم دیو، وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، اللہ فرماتے ہیں اپنے گھر والوں نیکی دی طرف راغب کرو، نیکی دے معاملات جو انہاں جو بڑھ چڑھ کے حصہ لین، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اپنے گھر والوں اگ کرو بچا لو، اگر وہ نیکی کریں گے اللہ تانوں بھی ثواب دے دے گا، تواڈے گھر والوں بھی ثواب عطا فرما دے گا۔ اس کر کے میرے بھائیو عورت دے حقوق نے، مرد دے آ حقوق نے، میں تواڈے سامنے حقوق بیان کر دیتے ہیں، اے او باتاں نے اگر انہاں تے عمل کران گے اللہ ساری زندگی نو خوشیاں دے نال مالا مال کر دے گے۔ اگر تسی اگر لبو گے نا کہ کاملیت لبے، اکمل چیز لبے تے اللہ دی قسم دیوا پھڑ کے بھی لبو تے لب سکدی کوئی عورت حور ہو سکدی، کوئی مرد جناب فرشتہ ہو سکدا، دوواں فریقاں جو کمیاں گتائیاں عیب ہوندے نے، پر اسلام کہندا ہے ایک دوسرے دی گل نو سار کے، کچھ من کے، کچھ منوا کے، کچھ سمجھ کے، کچھ سمجھا کے، کچھ سن کے، کچھ سنا کے گڈی ٹور لو، اللہ اپنے سارے کام سیدھے فرما دے گے۔ اس کر کے نا میرے بھائیو یہ باتاں سن جڑیاں تواڈے سامنے کرنیاں لازمی سن، اور انہاں دی ضرورت بھی سی معاشرے دے اندر، اس کر کے تواڈے سامنے بیان کیتیاں نے تاکہ تواڈے گھر نہ اجڑ جان۔ آخری ایک بات ہے سن لو،
میاں بیوی نو چاہیے ایک دوسرے نال جھگڑا کر کے جھگڑا نہ کرن، ایک دوسرے نال جگر جھگڑا کرن گے نا ایک تو اپنی پرپی جو انہاں دی بےزتی ہوئے گی، دوسرا اگر اولاد دے سامنے جھگڑا کرن گے نا اولاد دے دلاں چوں انہاں دی محبت نکل جائے گی تے نفرت پیدا ہو جائے گی۔ یہ تجربہ کر کے دیکھ لو، اولاد نافرمان ہوگی، بد زبان ہوگی، منہ پھٹ ہوئے گی اور پیو نو منہ تے گالیاں کڈے گی، اپنی ماں نو منہ تے گالیاں کڈے گی۔ اس کر کے نا انہاں چیزاں دا بھی خیال کرنا ہے، اللہ کرم دی توفیق عطا فرمائے۔ باتاں نبیاں ہو جاندیاں نے، مقصد یہ ہوندا تہاڈی اصلاح ہو جائے۔ میں بھی تقریباً کافی ٹائم لا کے تہاڈے واسطے تیاری کرنا، تسی ایک گھنٹہ سن دے جے اللہ پاک تہاڈا سننا قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔